لے چکی بیٹھا آئے ہے اگے اگے شیری ہے مگر مگر عزیز بن ہارون پانی دی مشک لے کے ٹر پیا جہاں قافلے دے قریب آئے عزیز نے کہا پردہ دار مستوراں نے میں رک جانا چادراں لے جا کے انہاں دے سراں دے چادراں دتیاں کہن لگا دوجی نشانی بھی میں پوری کرنی ہے جتھے امام علی مقام دا سر سی قریب آ کے کہن لگا اے نواسہ رسول موسیٰ نبی تے ہارون نبی دا سلام ہوئے سیری چماد ای با علیکما وعلیک السلام اونا دعا تے بھی سلام ہوئے عزیز تیرے تے بھی سلام ہوئے میری آل اولادی خدمت کی تیا جا عزیز قیامت والے دن جتھے حشر میری اہل بیت ہوئے گا عزیز تیرا خاندان بھی نال اٹھے گا بولو سبحان اللہ بی بی پاک زینب نے مسکرا کے کیا شیری اگر موسیٰ علیہ السلام نے فیصلہ کیتا ہے تے ادب چسی قربان کرنے ہیں تیرا نکاح عزیز نہ کر دئیے بول دے ہو اے ایک منزل دی گل ہے اس تے اگلے جے کہو تے میں آگے ٹردا جاواں بولو اگلی منزل ہے کنسرین اس منزل تے پہنچے نے کنسرین تے ایک جٹ آدمی ہے جس نے اپنے کھیتاں نو پانی لایا کون ہے زمیندار حسین دا قافلہ گزرن لگا ہے اے زمیندار نو 3 دن ہو گئے نے ویندیاں نو کہ ایک شیر مغرب ویلے گزردا ہے سر نیواں کر کے کربلا نو ساری رات غائب رہندا ہے جدوں صبح سحری دا ہنیرے دا ٹائم ہوندا تے پھر واپس اسے رستے جنگل نو ٹر جاندا ہے اے زمیندار سوچدا ہے بھی پتہ نہیں اے شیر جا کے گوشت کھاندا ہے انسانی ماس دا بھکھا ہے تریجا دن جیسے لے ہویا تے اگے اگے او شیر مگر ریاض القدس دے لفظ و زمیندار ہے جدوں کربلا دے میدان چ پہنچیا اے شیر ایک ایک لاش تے میت نو سنگدا آیا اوتھے پہنچیا جتھے حسین دا جسم سی دوزانو ہو کے بہ گیا تے قدماں نو چومیا پھر چکر لاندا ہے پھر آ کے بہ جاندا ہے پھر پیر چومدا ہے جنگل دے جانور بھی جان دے نے حسین ہے جنگل دے جانور بھی جاندے نے اے نواسہ رسول ہے نہیں پہچانیا تے یزید نے نہیں پہچانے سمجھ آ رہی جے گل منزل نہ کی منزل ہے کنسرین بولو منزل ہے کنسرین ایک قافلہ جدو کنسرین دی منزل دے پہنچے ایک باری سبحان اللہ کہہ دو اور درود پڑھو پالے نبی منزل کنسرین دے جدوں ایک قافلہ پہنچے امام علی مقام دا پیچھے حلف دا واقعہ سن لیا جے بولو منزل کنسرین دے بالکل قریب ایک راہب دا گرجا ہے مندر سوما دیر جڑی جگہ تے راہب عبادت کردہ سی انہیں جدو شور سنیا نا کہ کوئی ٹلیاں ویدیاں پیاں دے قافلہ پیا ہوندا ہے تے راہب اپنی چھپر تے چڑھ کے دوروں ویکھ دے اگے جڑا سیرے نیزے دی نوک تے او دے متھی چو نور دی لاٹ بھی نکل دی راہب نے جدو لاٹ دکھی نا تے پریشان ہو گیا بھی اے سیر اتے مردہ جسم دا ایک مجسمہ ہے تے اے دے وچوں نور دی لاٹ پریشان ہو کے جلدی جلدی تھلے اتریا اپنے دروازے وچوں چاک کے پوچھن لگا قافلے والے ہوئے سر کدھر ہے انہوں نے کہا حسین ابن علی دا کہن لگا مدینے والے حسین دا انہوں نے کہا بالکل کہن لگا علی دے لال دا انہوں نے کہا بالکل کہن لگا نبی دے نواسے دا انہوں نے کہا بالکل کہن بغیر تو شرم نہیں جے آئی جتھے موسیٰ علیہ السلام دے کھوتے دا قدم لگ گئے اسی اجے تک اس کھوتے دے سوم چمنے ہیں تے تسی اپنے نبی دے نواسے نو شہید کر کے آ گئے ہو شمر نے کیا گلہ نہ کر زیا دیاں سانو ایتھے رات نو قیام چاہی دے تے ساڑے کل ہور کچھ نہیں اسی بار جشن منانے ہیں تو اے 72 سیروی اندر رکھ تے اے بیبیاں بھی اپنے سومے دے اندر ایک رات سوال ہے قوم دا کون ہے یہودی کہنے لگا بسم اللہ میرا توجہ کریں ذرا حسین پاک دا سیرے نے 4 وار میرے نبی دے نواسے دے سر نو گلاب دے عرق نال غسل دیتا گیا
راج شام پہنچن تو پہلے جائیں راہ امام علی مقام دا سر لے کے آیا اپنے مکان وچ اجے انہیں کوئی پرواہ نہیں کیتی پی سر ہوئی جڑا تلاوت پیا کردا سی تھک گیا جلدی جلدی سر اقدس ایک صندوق وچ بند کیتا تے ایک کمرے چ رکھ دیتا باقی سیرو دے آسے پاسے رکھ کے دروازے نو تالا مارتا بیبیاں نو ایک جگہ تے کہن لگا آرام کرو اور آپ اپنے کمرے چ سو گیا کون یہودی راہب ادھی رات دا ٹائم ہے جا آنکھ کھلی آیا ہے کانے چواز لا الہ الا اللہ او کلمہ توحید دی آوازی کہن لگا میرے اس مکان اور مندر کلمہ پڑھن والا کون ہے جلدی جلدی اس کمرے دے قریب آیا جتھے امام علی مقام دا سر صندوق وچ بند سی جلدی جلدی موری چوں ویکھیا کہ سر پاک دے وچوں روشنی چوں نور دیاں شعاواں نکلدیاں نہیں پیاں پورا کمرہ جگمگ جگمگ پیا کردے ویندیاں سار آسمانی چوں ایک نور دی اماری اتریے اس حجرے دی چھت پھٹیے اس نور دی اماری چوں ایک بزرگ تخت تو زمین تے اترے نے جنہاں نے دروازہ کھولے ہے کھول کے سر باہر کڈے ہے کڈ کے چومنا شروع کیتا ہے فرمایا میرا لال میں تیرے لئی نمازاں لمیاں کر دیندا سا تیریاں چکیاں جبریل کولوں پیاندا رہیا میرا لال میری امت نے تیرا کی حال کیتا ہے آہا کہنے لگا میں اس ساتھیاں کو لے پوچھیا مانو وائے کون ہے انہوں نے کہا کائنات دا رسول ہے جاگی جاگی ذرا کون ہے کائنات دا سندا نہیں راہ پیاندا تھوڑی دیر تو بعد آواز آئی او رابا موری چو چاتی مارن والیا اپنیاں اکھاں بند کر لیا حسین دی ماں تشریف لیاون والی سن رہے ہو اناثر الشہادتین ایک اور کتابی سر الشہادتین ایک اور کتابی کنیاں کو چاہی دیا نہیں وہ ایڈا بیلی میرا اگلے حوالے پوچھن دیا سی پتہ نہیں کیڑے ہے سڈے والا او دی خاطر ہونتے میں ہر واقعے دا والا نال دے رہا سن غور دے نال کہن لگا راہب میں اکھاں بند نہیں کیتیاں لیکن وہ موری بند ہو گئی آوازاں اندروں دیاں رہیاں کوئی دیر تو بعد آوازاں بند ہو گئیاں او نوری محفل ختم ہو گئی کہندا میں چابی لے کے دروازہ کھولیا میرا تے موڈ ہے جے گلے تے جبر کر کے اگے بھی پڑھن دا جے تھک گیا تے دعا مانگ لی بولو راہ بندہ میں دروازہ کھولیا کھول کے دروازہ میں صندوق کھولیا صندوق کھول کے میں سر بار کڈیا گلاب دا عرق میں لوٹا پر کے لے آیا تے میں سر توتا ہائے امام علی مقام دا سر توتا آوازاں پیاں دیا سے پاندے ہوندیاں نے راہبا اے سر توتا ہی امام الانبیاء دی آواز آئی او جلدی جلدی میرا کلمہ پڑھ لے قیامت والے دن حسین دے ساتھیاں وچوں اٹھایا جائے گا راہب نے کلمہ پڑھیا ہے جا صبح دا دن چڑھیا وادی اللہ اکبر اللہ اکبر کیسے بے ایمان نے نالے شہید کر دینے نالے بانگا دے دینے کیسی قوم ہے نالے شہید کر دیئے شمون تے نالے بانگا دیں دیئے جاؤنا نے نماز پڑھ لی آئے دروازے تے او رابا ساڑا سر دے دے انہیں کیا گل سنو سر لینا ہے ہو ایک گھنٹہ یار ہو دے دیو ہر لمحے دا میں 10,000 درہم دے آگا جس نو یار وکیندہ لبے تے قیمت وسو پلے اس تے جیڑنا تالے والا اس تے بخت ہے امام علی مقام دا سر گود اچرا کے پیار پیا کر دیا نالے چم دے پیا چمن تو بعد آخر لمحہ آگے 10,000 دینار انہا یزیدیاں نو دیتے سر بھی لے گئے جدوں بے کے وہ دینار لگے گنن ہر دینار آگ دا کوڑا بن گئے سارے دے سارے دینار جڑے نے ہو اے منزل کنسرین دا واقعہ ہے اگلی منزل نائے منزل بابلک منزل بابلک ٹورے چلیے منزل بابلک تمہیں بول ایک دفعہ منزل بابلک جدوں منزل بابلک تے امام علی مقام دا قافلہ پہنچیا کدا قافلہ منزل بابلک تے
ایک روایت چ کوفے وچ آ گیا، لیکن بابلک او منزل سی جتھے خولی دا گھر سی جس بے ایمان نے حسین دا سر نیزے تے اٹھایا سی. کدا گھر سی؟ میرا تھک گیا بس کری. ہاں جی، جہاں خولی اپنے مکان دے آیا، شام پہ گئی بابلک دی منزل تے. خولی نے امام علی مقام دا سر نیزے تو اتاریا. دو دیاں بیویاں نے، ایک بیوی جڑی او ہو جی ہو جائے آپ کتا، اور دوجی بیوی حبدار اہل بیت. اپنی اس بیوی تو ڈردیاں آیا انہیں تندور وچ سر رکھیا، اتے او دے کڑا مودا مارتا. بیوی کہن لگی بڑی دیر کر کے آئے ہو؟ کہن لگا ایک باغی سی یزید دا، اسی انہوں قتل کر کے فارغ ہو کے فتح دے جشن منا کے آیا. تو کوٹ ناپ کوئی مینوں خوراک دے، میں تھکیا سو جا. ادھی راتی جدو سو گئی نا تے او دی بیوی اٹھی تے نور دیاں شواواں تندور چوں باہر پیاں ہوندیاں. خولی دی بیوی سوچ دی ہے میں تے اگ نہیں بالی، اج میں روٹیاں نہیں پکائیاں، پھر ادھی رات میرے تندور وچ اگ کون بال گیا ہے؟ جلدی جلدی باہر نکلی، جہاں تندور تو کڑا اتاریا وچ حسین دے سری چوں نور دیاں لاٹاں بیاں نکل دیاں. سر چکیا باہر کڈیا، گود وچ رکھ کے حیرت نال پوچھ کے کہندی ہے وے نوری شکل والیا تینوں ذات کبریا دی قسم دس تو کون ہے؟ بولو بولو یار، تینوں کبریا دی قسم دس تو کون ہے؟ بے ایمان ستا ہے. سرے حسین چوا دئی جدے سلام کرن دے پروگرام بھی بنا دی سے، میں تیرا پیر حسین یا سین والقرآن الحکیم انکا لمن المرسلین. حسین دے سر چو تلاوت آواز پہ ہوندی، چوم کے متھا چوم کے سینے نہ لایا، تشت وچ رکھیا. دوجا غسل گلاب دے نال خولی دی بیوی نے دیتا. غسل دین تو بعد آ کے ٹھڈا مار کے اٹھایا، کہہ لگی وے بے ایمانا جنوں باغی پیا کہنا اے دیاں جبریل چکیاں پیندا سی. اے باغی دا سر لیاندی، اج تو بعد تیرا تے میرا کوئی واسطہ. تاریخ کہندی ہے اپنے خامد دے گھروں چادر سر تے لے کے نکل گئی، پھر کسی نو لبھی. اے منزل بابلک دا واسطہ. اگے چلیے بس کریے، بولو. اس تو اگے منزل کوفہ آ گئی، اور کوفے جو حکمران کون سی؟ ابن زیاد. ابن خدا دی قسم کیڑی کیڑی داستان سناواں. 2 گھنٹے سید زادیاں دا قافلہ باہر روکیا گیا، کوفہ سجایا جا رہا سی. مسلمانوں کوفہ دفعہ بجائیاں جا رہی سن اور مسلمان ناچ گا رہے سن. جہاں کوفے قافلہ داخل ہویا، جمعہ دا دینے ابن زیاد جمعہ پڑھن مسجد چایا. یا تے فرمائش نہ کرو آتے یا منزلہ ایدے نے جی میں سنا رہا. ابن زیاد مسجد چایا تے خطبہ پہ پڑھدا ہے، اللہ دا شکر ہے جن نے باغی نو قتل کیتا، کاذب ابن کاذب نو غلط کیتا، استغفر اللہ، اور امیر المومنین یزید نو فتح عطا کیتی. ایک صحابی رسول جدا نا ابن حنیف ہے. ابن بولو حنیف دا بیٹا بزرگ صحابی ہے، اکھاں تو ان ہے نبی نے. اے اٹھ کے کھڑا ہو گیا تے انہیں کہتے ہیں بغیر تا شرم نہیں ہوندی جڑا کائنات دے رسول دا نواس ہے. میری گل تے سنو، رسول ہو گیا سجدے چ. سجدہ کیے الصلاۃ معراج المومنین. بہت عظیم نقطہ لگا بیان کرنے، کھینچی صرف تیری نظر. الصلاۃ معراج المومنین، سجد نماز کیے مومن دی معراج. السجدہ معراج الصلاۃ، سجدہ معراج نماز دی. نماز معراج مومن دی، سجدہ معراج نماز دی، اور خود صاحب معراج سجدے چ. 3 معراج نے سجدے چ اور حسین اتے آ. کمال ہے یار، تو سان جملے دی قدر ہی نہیں کی تھی انہوں نے. الصلاۃ معراج المومنین، نماز معراج مومن دی سجدے چ. السجدہ معراج الصلاۃ، سجدہ معراج نماز دی سجدے چ، اور خود صاحب معراج.
سجدے چ 3 معراجاں سجدے چ اور حسین نہیں اجے بھی نہیں امام الانبیاء زمین تو اڈے ایک بار سبحان اللہ کہیں نبی زمین تو اڈے آسمان تے دوجے تے سندا جائیں خدا دے واسطے اٹھی نا تریجے تے چوتھے تے پنجویں تے لاہوت تے جبروت تے ملکوت تے عظموت تے ہاہوت تے میرا نبی گزردا جا رہا میرا نبی میں اگے بھی بیان کر چکے ہیں ہن پھر فکرہ میں صرف تواڈے طبیعت واسطے بول رہا بھی میں آواں ملتان وچوں تے ملتانی میں آواں لاہور وچوں تے لاہوری میں آواں چنیوٹ وچوں تے چنیوٹی میں آواں پشاور وچوں تے پشوری جنہ چر میرا نبی مکے چ رہیا مکے